درود و سلام دی آواز میں نبی اپنے کنے نبوت نال سندا. حدیث کے الفاظ سن. میرے پاک نبی نے فرمایا اسمع صلاۃ اہل محبتی کہ محبت والے دے درود و سلام دی آواز میں نبی اپنے کنے نبوت نال سندا. یقین ہے کہنا جی یقین سبحان اللہ کو. حدیث ختم نہیں ہو گئی, ایمان تازہ ہو گئی. اگلا لفظ حدیث کا سن. میرے نبی نے فرمایا فقط سندا نہیں وَأَعْرِفُهُمْ میں ہوں کچھ سنجاندہ بھی ہاں, میں ہوں کچھ سنجاندہ بھی ہاں کہ فلانا پتر فلانے دا فلاں مقام تے بہ کے میری ذات تے درود و سلام بیٹا پڑھ دے. بھئی یارو اگر چاہتی محبوب دی بارگاہ وچ پہچان ہو ونی ہر آن ہر گھڑی محبوب دی ذات تے درود و سلام پڑھیا کر. جھوم جھوم کے حضور دی ذات تے درود و سلام پڑھ اچھی آواز.